جنت علی دی میں بھی علی دا میں جینا ویسا بیا کون کیا کہنے بھائی سنی کو ساؤنڈ زندہ باد چشتی صاحب تسی بھی زندہ باد جنت علی دی علی والا جنہوں اپنے عقیدے تے شک نہ ہوئے پکا ٹھکا سننی ہوئے ذرا ہاتھ اچھا کرے علی والا ہوئے بڑی مہربانی کوئی حد نہیں علی والا ہوئے تے ہاتھ اچھا ہوئے جنت علی دی میں بھی علی دا میں جہنا ویسا بیا کون ویسی کو سردہ ساکی مولا علی میں جے نبی سا بیا کون پیسی جنت علی دی بابا جی دل کرتا ہے علماء تشریف فرمانے کوثر دا ساکی موڑ آکھا جدہ ہاں ٹھرے جدہ سینے ٹھنڈ پوے او ذرا بولے کوثر دا ساکی مولا علی میں جے نہ پیسا مولا کڑے سا نارے علی دے رل کے مرے محشر دے وچ بھی کیا کہن سی سبحان اللہ بڑی مہربانی ایدہ ایک شعر ہو گیا تے تو داد سونی دیتی ہے پیار دیتا ہے تے میں نے بھی داد پچا جاؤنی چاہیے دی ہاں جی اللہ پاک انہوں سلامت رکھے آخری کلام ہے تے میں او بابا جی دا حکم نامہ پیش کر رہے ہیں حاضرات اے جڑے پچھے دوست آ رہے ہیں جگہ وسیع ہے کافی اے جڑے تھوڑے جے نال بیٹھے ہو نا انہیں تھوڑا تسی توڑے سمیت بھائی جان تھوڑا ایک جگہ دے دیو تھوڑی جی حرکت برکت ہے تاکہ ایک لین ہور دے بن جائے ہولی زیادہ بھی ترتیب نہیں خراب کرنی تھوڑا آجی میں ساڑھی بولی چاہتے ہیں نا کھسک جاؤ تھوڑا جا پیچھے ہو جاؤ مہربانی کرو ذرا آج میرے بلوچ آنکھیں لگ گئے تے شاہ سیدہ بخاری دے بوئے تے بیٹھے ہیں توڑے واسطے ڈھیر ساریاں دعاواں جلدی ذرا تھوڑا پیچھے ہو جاؤ بڑی مہربانی اللہ پاک اے جو میرالی پیچھا ہو گئے تو کشمیر اسی لئی کھلوتے ہیں اے پکی گا لے لے شکریہ جگہ بندی پہ جی توڑے واسطے تھوڑا آ جاؤ تسی اچھا جی اے دو ربائیاں جی تے میں جی بالکل میں سخی حسین بادشاہ دی بارگاہ توڑا وہ شیر پڑھ کے میں بھائی جان اسے دے ویچی اکھیں خوشک ہومن تان اصغر دی ادا پیاس نو یاد کریوے ہووے آخری ویلا زندگی دا کسے خاص نو یاد کریوے تے جڑا تابش ہور نو ہویا احساس نو یاد کریوے جداں گل آوے یار وفاواں دی عباس نو یاد کریوے زہرا تیرے پتران دے احسان بتھیرے میں سیدہ تیرے پتران دے
تے احسان ہوئے ضمیر اور پیر اجازت دے وے تے پھر سیدہ پاک دی پاک چوکھٹ تے ذہنی طور تے جا کے ہاتھ اٹھا کے گل کر دیو یا زہرا تیرے پتران دے کہہ دیو شرم نہ کرو ذرا محبت نہ ایک باری ضرور رکھو سیدہ تیرے پتران دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے اوہدان بابا سننا کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا منو انج صاحب کردار تے انسان پھر کیوں نہ آکھیے آخری شعر ہے پھر کیوں نہ آکھیے احسان بتھیرے نے احسان جدو ہے تے پھر سن چاہیے شکر ادا کرنا شکریہ ادا کرنا حضرات آخری جملہ ہے آخری بندے تک ذرا غور کرنا شکر ادا کر یار علی دیا بچیاں دا بن جا خدمتگار علی دیا آخری شعر ہے اور آنکھ میرے پاسے رکھنا ذرا آنکھ ذرا غور کرے آئے تسی غور کرنا ہے